اللہ کریم نے فرمایا وَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ، پھر انہاں لوگاں تو بعد وہ لوگ آئے جڑے نااہل ہے، اس منصب دے قابل بھی نہ ہے، نہ خلف لوگ نااہل تے نہ سمجھ، جنہاں شیطان دی پٹی پڑھ لئی، شیطان دے دھوکے دے اندر آئے، شیطان دے برگلاون دے پھسلاون دے اندر پھسلے، اضاعوا الصلاۃ، نماز چھوڑ دیتی۔ کیا کر دیتا ہے؟ بولو، نماز چھوڑ دیتی۔ اللہ کریم فرماندن فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، بربادی ہے انہاں لوگاں واسطے، تباہی تے بربادی ہے انہاں نمازیاں واسطے، الذین او نمازی عن صلاتهم ساہون جڑے اپنی نماز نوں بھول جاندے، مرضی دی نماز پڑھائی ہوئی ہے، میاں آج فجر دی پڑھیے تے کل زور دی پڑھ لیں، بعد کدی لگدیاں ٹپدیاں کسے ہور نماز دا وقت ہے تو چلو یار اے بھی پڑھ لوی، اگے پیچھے کوئی نہیں۔ او میرے محبوب تے محبوب ساتھیوں، او میری جان تو زیادہ پیارے لوگوں، خدا دی قسم اللہ دے نبی دے وارث دا حق بڑھدا ہے، جس طرح نبی نو امت دا درد ہوندا ہے، وارث نو بھی اننے آر درد ہونا چاہیے۔ روپیے دی لوڑ نہیں، دنیا دی کسے چیز دی لوڑ نہیں، تو میرے نال دنیاوی تعاون کر یا نہ کر، تو میرے نال دنیا دے معاملے دے اندر ساتھ دے یا نہ دے، اللہ دی ذات گواہ ہے، خانہ خدا دے اندر ہے، اس چیز دی لوڑ نہیں، کیونکہ رزق دا مالک میرا اللہ ہے۔ ان اجری الا علی اللہ، اللہ نے قرآن مقدس دے اندر 17 مقام دے اتے آ گیا ہے تے اے جواب اللہ نے اپنے نبیوں کو دیوایا ہے، وما اسالکم علیہ اجرا ان اجری الا علی اللہ، لیکن خیر خائی دے طور پہ تیرے سامنے تیری منت کر رہا، اللہ دا نام رب دی عبادت نو ضرورت نہ بڑھا، اللہ دی عبادت نو ضرورت، ہاں رب دی عبادت نو ضرورت بڑھائی تے تماشا بڑھانا ہے، رب دی عبادت نو ضرورت بڑھایا، میاں آج ضرورت ہوئی ہے، چلو صبح اٹھے ہیں، پانی غسل کیتا ہے، وجود دھوتا ہے، پاک ہویا، چل یار مسجد چلیے، کل اذان ملتی رہی ہے تو ستا رہے ہیں، سن اللہ دے پیارے پیغمبر دا فرمان، ناراض نہیں ہونا، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ہے بندہ اذان سندا ہے، فجر دا وقت ہوندا ہے، شیطان آ کے سردیاں دے موسم دے بستر نو گرم کردا ہے، گرمیاں دے موسم دے بستر نو ٹھنڈا کردا ہے، وادی نو تھمکیاں دیندا ہے، اجے بڑا وقت دے ویلا پی ہے، انہاں مولویاں نو تے انجے واہ پئی ہوئی ہے، اذان دے کھلوندے، تو ستا رہو، خیر ہے، کل پڑھ لوی جنہ بھی جاگ ہوئی تا، جس وقت اینو نماز دا ٹائم گزردا ہے اس وقت اللہ دے پیغمبر نے فرمایا شیطان این دے منہ تے کناں دے اندر پیشاب بھی کردا ہے تے بد دعا بھی کردا ہے۔ اللہ اکبر، اللہ دا قرآن آدھا ہے فویل للمصلین، ہلاکت تے بربادی انہاں لوگاں واسطے جنہاں لوگاں سا اللہ دی عبادت دی ہوئی نماز کو بھول گئے۔ قرآن مقدس دے اندر 114 سورتیں، 6600 تو زائد آیات ہیں، 700 آیات دے اندر اللہ نے صرف نماز دا تذکرہ کیتا ہے، صرف نماز دا تذکرہ کیتا ہے۔ اللہ دے پیارے پیغمبر نو اللہ نے جیڑی عبادت دا بھی حکم دیتا ہے زمین دے اتے آیا ہے، زکوٰۃ دا حکم آیا ہے تے زمین دے اتے، روزے دا حکم آیا ہے تے زمین دے اتے، حلال کھاون دا حکم آیا ہے تے زمین دے اتے، ساری عبادتاں سارے احکام شریعت زمین دے اتے آئے ہیں۔ او میاں جدن اللہ نے اپنی عبادت نماز دا حکم دے من لگ گئے، امام الانبیاء نو اتے بلایا ہے، عرش معلا، اللہ اکبر، معراج کرایا اللہ نے
سدرۃ المنتہا تو بھی اتنا لے گئے، جنت دی سیر کرائی، اللہ کریم دا پیارا پیغمبر واپس آون لگے، اللہ کریم نے فرمایا میرا پیغمبر آئے ہو تے خالی ہاتھ نہ جاؤ، یہ اکرام مہمان ہے، کہڑی شے اساں تے آدھے ہیں کہڑی شے لے آئے ہو تے کہڑی شے لے کے جاؤ، دے کے جاؤ، لے کے نہیں، کہڑی شے لے آئے ہو تے بعد کہڑی شے دے کے جاسو۔ اللہ کریم نے مہمان دا اکرام کیتے، مہمان بھی شان والا، بولو مہمان بھی شان والا، مہمان بھی عزت والا، مہمان بھی اتنے اونچے مرتبے والا، دنیا دا کوئی بندہ اندے اکرام دا مقابلہ نہیں کر سکتا، اندی عزت دے شان دا مقابلہ نہیں کر سکتا، تے وقت جیڑا اللہ نے انعام دیتا ہے وہ انعام بھی شان والا ہے، او انعام بھی عزت مرتبے والا، او نماز دی صورت اندر دیتا ہے۔ اس واسطے امام الانبیاء نے فرمایا الصلاۃ معراج المومن، او میاں نماز مومن دا معراج ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، اے لوگو کسے نو پتر ویکھدیاں اکھاں نو ٹھنڈک ملدی، کسے نو جائیداداں ویکھیاں عزت نو اکھاں نو ٹھنڈک ملدی، کسے نو فیکٹریاں تے کوٹھیاں دکاناں چلدیاں ویکھ کے تے اکھاں ڈردیاں، جناب اعلیٰ کوئی کھیتی باڑی نو ویدا ہے، کوئی مریدا در ویدا ہے، کوئی کسے در ویدا ہے، اللہ دے رسول فرمایا قرۃ عینی فی الصلاۃ، میری آنکھاں رب دے سجدے دے اندر چڑھدیاں، میری اکھاں ٹھنڈک رب دے سجدے کرن نال ملدی ہے، جس وقت میں اللہ نو سجدہ کردا نماز دے اندر میری اکھاں نو ٹھنڈک ملدی ہے۔ ہاں اس واسطے اللہ دی یہ دتی ہوئی عبادت انہوں ضائع نہ کر، فرمایا اللہ اکبر اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات، شہوات دے اندر من مانی تے خواہش دے پیچھے چل پیے، اپنی ودا منیندا ہے، اپنی ودا کریندا ہے۔ امام الانبیاء نے فرمایا القیس من دان نفسہ وعمل لما بعد الموت، امام الانبیاء نے فرمایا میاں عقل مند انسان ہوئے جرا مرن تو پہلے مرن دی تیاری کر لوے، عقل مند انسان کون ہے؟ جرا مرن تو پہلے مرن دی تیاری کر لوے۔ اس واسطے فرمایا الموت تحفۃ المومن، مومن موت مومن دا تحفہ ہے۔ کچھ اگے واسطے بھی بڑا اگے بھی جاوڑی، اللہ دی عدالت دے اندر بھی پیش ہوڑی، او میرا دوست او میرا محبوب، اللہ دی عدالت دے اندر جا دیو جیاں چہرہ تے عمل لے کے جا کہ تو اللہ دے سامنے ہوئے تے اللہ تیرے استقبال ملائکہ تو کراوے، مزہ ہے کہ نہیں؟ ہاں فرمایا اس واسطے اللہ دی عبادت نو ضائع نہ کر، دنیا دے اوتے اللہ دی عبادت کر، اللہ دی مرضی دے مطابق زندگی گزار۔ اور فرمایا کہ عقل مند انسان ہوئے جرا مرن تو پہلے مرن دی تیاری کر لوے۔ تے دوجا بندہ فرمایا والعاجز من تباہا وتمنا علی اللہ، ہاتھ جوڑ کے اس حدیث دے ٹکڑے دا ترجمہ کرن لگا، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا نادان تے بے وقوف بندہ ہوئے جرا کردا تے اپنی من مانی ہے تے امید ہے کہ اللہ مہربان ہے، آدھے کہ نہیں؟ آدھے ہیں نا، اللہ میاں رحیم ہے، امید اللہ تے لائی ہوئی سو کوئی حرج نہیں ہو میرا دوست، تیری امید اللہ دی ذات دے اتے ہوئے۔ انسان دی زندگی دا مدار بھی یہ دو چیزیں بین الخوف والرجاء، امید تے خوف دے درمیان زندگی گزار، اللہ دا خوف بھی رکھ، اللہ دی ذات تے امید بھی ہوئے، لیکن اے مطلب امید دا ہرگز نہیں کہ تو نماز ہی نہ پڑھے تے امیداں اللہ نال، حلال ہی نہ کھاوے تے امیداں اللہ نال، سچ ہی نہ بولے تے امیداں اللہ نال، جناب اعلیٰ انصاف ہی نہ کریں تے امیداں اللہ نال، ہر کام تیرا شریعت تے اللہ دے حکم دے خلاف ہوئے وقت بھی تو امیداں نہیں ودائیں کہ اللہ مینوں معاف کر دے سے۔ او میرا دوست اللہ غفور ضرور ہے، اللہ رحیم ضرور ہے، دے اندر شک کوئی نہیں، پر میرا رب نا انصاف کوئی نہیں۔
برے نو برائی دا بدلہ ہی نہ ملے، برے نو برائی دا نقصان نہ ہوئے تے نیک نو نیکی دا بدلہ نہ ملے، بات مالک یوم الدین سمجھ نہیں آتا۔ اللہ نے قیامت والے جڑے ترازو قائم کرنے، اس واسطے اس ترازو دے اندر عمل تلنے، انصاف ہونے۔ ایک ہی نہیں ہو سکتا ہے کہ ایک ساری رات اللہ دی عبادت کرتا ہے، 5 وقت نماز پڑھتا ہے، سچ بولتا ہے، حلال کھاندا ہے، توحید دے اوتے پکا ہے، ایمان دا مضبوط ہے، اور دوسرا بندہ کدی مسجد دے دروازے دے کو نہیں ٹپیا، حلال نہیں کھاتا، حرام کھاندا ہے، جھوٹ بولتا ہے، اللہ دعا نو جنت وچ بھیج دے سے نہیں۔ جس رب دی صفت غفور ہے، اسے رب دی صفت قرآن قہار بھی دسیے، اسے دی صفت عزیز ذو انتقام بھی ہے، اسے دے بارے اللہ نے قرآن چاہ کے ان بطش ربک لشدید، اللہ دی پکڑ بڑی سخت ہے۔ اس واسطے اللہ دے حکم مان کے زندگی گزاریے تاکہ قیامت والے دیہاڑے اللہ کریم سانو انہاں لوگاں دے اندر بٹھاوے جنہاں دے بارے اللہ فرماندے فاولئک یدخلون الجنہ، اللہ انہاں لوگاں نو جنت دے اندر داخل کرنا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق بخشے۔